سن کوئی غصہ نہیں، سن کوئی ناراضگی نہیں، سن کوئی پریشانی نہیں، جو تسی ماتم کر دے ہو سن کوئی پریشانی نہیں، اسی دعا کرنے ہیں اللہ اور برکت دے۔ کی خیال ہے؟ اللہ اور برکت فرمائے، اللہ اور برکت دے۔ تسی تے آندے ہو بس چھریاں مارنے، اسی آنے بس تسی جتیاں مارو، سن تے بڑی خوشی ہوندی ہے۔ اے رافضیو، جاؤ یہودیاں کو پوچھو تواڈے مذہب دے سب تو بہترین لوگ کون نے؟ یہودی کہن گے ساڈے نبی موسیٰ عزیر دے ساتھی۔ پھر امام ابن تیمیہ فرماندے نے عیسائیاں کو پوچھو جا کے تواڈے مذہب دے بہترین لوگ کون نے؟ وہ کہن گے ساڈے نبی عیسیٰ ابن مریم دے حواری ساتھی۔ فرمایا کتنے برے ہو، کتنے برے ہو رافضیو، تواڈے کول پوچھیا جائے کہ تواڈے اسلام وچ تواڈے مذہب دے سب تو برے لوگ کون نے؟ تے آندو محمد دے ساتھی۔ تواڈے تو بھی کوئی برا بندہ ہو سکتا ہے؟ کتے یاد ہے شیر ربانی حافظ عبدالعلیم یزدانی چھنگ والے، اللہ ان دی کروڑاں انہاں دی قبر تے کروڑاں رحمت نازل فرمائے۔ یہ آیت اکثر صحابہ دی شان پڑھدے ہوندے سن تے پھر ترجمہ کردے ہوندے سن تے نال پتہ کی آندے سن؟ ان المسلمین والمسلمات، بے شک مسلمان مرتے مسلمان، والمؤمنین والمؤمنات، مومن مرتے مومن، والقانتین والقانتات، اللہ دے سامنے جھکن والے مرتے جھکن والی عورتاں، والقانتین والقانتات، والصادقین والصادقات۔ حضرت یدانی حضرت یدانی رحمہ اللہ ترجمہ کرنا والصادقین والصادقات، تقیہ کرنے والے مرد، تقیہ کرنے والی عورتاں، والصابرین والصابرات۔ یزدانی صاحب نے ترجمہ کرنا ماتم کرنے والے مرد، ماتم کرنے والی عورتاں، والصابرین والصابرات، چھریاں مارنے والے مرد، چھریاں مارنے والی عورتاں، والصابرین والصابرات، اپنے آپ کو زخمی کرنے والے مرد، زخمی کرنے والی عورتاں۔ حضرت میرے یزدانی رحمہ اللہ نے کہنا سن کوئی غصہ نہیں، سن کوئی ناراضگی نہیں، سن کوئی پریشانی نہیں، جو تسی ماتم کر دے ہو سن کوئی پریشانی نہیں، اسی دعا کرنے ہیں اللہ اور برکت دے۔ کی خیال ہے؟ اللہ اور برکت فرمائے، اللہ اور برکت دے۔ تسی تے آندے ہو بس چھریاں مارنے، اسی آنے بس تسی جتیاں مارو، سن تے بڑی خوشی ہوندی ہے۔ اس سینے دا علاج ہے، اس سینے دا علاج ہے۔ کیڑے سینے دا؟ ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم۔ امام ابن تیمیہ رحمہ اللہ تے تڑپ کے فرماندے نے اے رافضیو، جاؤ یہودیاں کو پوچھو تواڈے مذہب دے سب تو بہترین لوگ کون نے؟ یہودی کہن گے ساڈے نبی موسیٰ عزیر دے ساتھی۔ پھر امام ابن تیمیہ فرماندے نے عیسائیاں کو پوچھو جا کے تواڈے مذہب دے بہترین لوگ کون نے؟ وہ کہن گے ساڈے نبی عیسیٰ ابن مریم دے حواری ساتھی۔ فرمایا کتنے برے ہو، کتنے برے ہو رافضیو، تواڈے کول پوچھیا جائے کہ تواڈے اسلام وچ تواڈے مذہب دے سب تو برے لوگ کون نے؟ تے آندو محمد دے ساتھی۔ تو بھی کوئی برا بندہ ہو سکتا ہے؟ ہر گروہ اپنے نبی کے ساتھیوں کو اچھا کہتا ہے اور تم ایسے بدبخت ہو کہ نبی کے ساتھی برے ہیں۔ تو میں کدے کدے کہنا رافضیو کلمہ پڑھن دا تہان بھی سواد چنگا آیا ہے کہ تواڈے نبی جس دا کلمہ تساں پڑھیا اس نبی دے ساتھی بھی چنگے نہیں، او دے سسرال بھی چنگے نہیں، او دے دماد بھی چنگے نہیں، او دے بیٹیاں اپنیاں کوئی نہیں اصلی۔ نعوذ باللہ زینب رقیہ ام کلثوم پچھلے شور چو آئیاں حضور دی اپنیاں بیٹیاں کوئی نہیں، دماد بھی ٹھیک نہیں، سسرال بھی ٹھیک نہیں، تے اصحاب بھی ٹھیک نہیں۔ جس نبی دا تساں کلمہ پڑھیا مزہ نہیں آ گیا نبوت تک منن دا؟ ساڑے کولو پوچھو سا اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے جس مٹی تے قدم رکھیا ہے اللہ سو مٹی نو بھی جنت دا حصہ بنا دے۔ اور کرو۔ ہاں میں آگے نا خوشی ہوندی ہے۔ ایک دور آئی نا خطیب ایشیا قاری عبدالحفیظ خطیب ہوندے آئے انہی بلا اسی آیت ہے گونج دی پہندی آئی تے دستے نے بزرگ حضرت قاری صاحب خود دسیا ایک واری کہ میرے تے پابندی گورنر ہوندے غلام جلانی انہیں زبان بندی کر چھوڑی انہاں کہ بھائی تقریر اردو تے پنجابی چ نہیں کر سکتے، صرف عربی خطبہ دے سکتے۔ قاری صاحب فرمایا کوئی گل نہیں، عربی چ پھر سپیکر اس باہر والے چل دے تے قاری صاحب جدوں انہی بلاگ لاؤڈ سپیکر کھولیا نا تے آندے نے بھائی 120 واری آیت پڑھی لعنوا فی الدنیا والآخرہ، انہاں کہ عربی چ بھی پابندی ہے۔ اللہ اور برکت دے۔ کی خیال ہے؟